أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. هو حامد ومحمد هو حامد ومحمد هو ماجد وممجد هو أمجد وأحمد هو مرشد وراشد بلغ الأولى بكماله وبشیر بھی ونذیر بھی وہی اپنی آپ نذیر بھی وہ زمین پہ شاہ امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی کشف الدجا بجمالہ وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ خلیل بھی وہ کریم بھی حسنت جمیع خصالہ وہ رفیع اپنے کمال میں وہ رفیع ہے اپنے کمال میں وہ حسین اپنے جمال میں وہ عدید اپنے خصال میں وہ فنا خدا کے وصال میں صلو علیہ وآلہ. ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات اقدس واسطے ہے. درود و سلام سید الانبیاء امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے لاکھوں کروڑوں درود و سلام اور سلام صحابہ کرام تابعین اعظام اولیاء کرام تے محدثین اعظام تے قرآن رحمت برسات ہوں. حضرات اللہ دے پاک پیغمبر اس دنیا کائنات تے آئے. اللہ رب العالمین نے اپنے پیغمبر نو ہر لحاظ دے نال اعلیٰ عرفہ اور شان والا دنیا تے بنا کے بھیجا ہے. اور اس تو بعد اللہ رب العالمین نے اپنے پیغمبر دے اندر کچھ خصائل بھی رکھ دیتے ہیں کچھ خصوصیات بھی رکھ دیتی ہیں. انہاں خصوصیات دے اندروں انہاں خصائل دے اندروں اللہ رب العالمین نے اپنے پیغمبر کو اعلیٰ اخلاق دے نال نوازیا ہے. یعنی آپ علیہ الصلوۃ والسلام اخلاق دے پیکر میں جتنے بھی انبیاء کرام آئے سب اخلاق دے پیکر سن. لیکن اللہ دے پاک پیغمبر کو اللہ رب العالمین نے اپنے پیغمبر وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اخلاق دے سب تو اعلیٰ درجے تے فائز کیتا ہے. اور اللہ دے پاک پیغمبر نے جتنی بھی زندگی گزاری ہے صفا دی پہاڑی تے چڑھ کے اللہ دے پاک پیغمبر نے پہلے اپنا آپ پیش کیتا کہ تسی مینوں کس طرح دا پایا ہے. یعنی آپ اعلان کر رہے ہیں پہلے اپنا آپ پیش کر رہے ہیں
کہ تسی مینوں اپنے اندر کس طرح دا پایا ہے؟ تے جواب یہ ہے اسی تہانوں صادق امین پایا ہے، اسی تہانوں سچا پایا ہے، امانت دار پایا ہے۔ یعنی آپ نے اسلام خوبیاں سن، یہ اخلاق والے انسان خوبیاں ہوندیاں۔ کوئی انسان سچا وہ ہوندا ہے، وعدہ خلافی نہیں کرتا، جڑا اخلاق دا پیکر ہوندا ہے۔ اور اپنے آپ پیش کیتا، اور مکے والے نے گواہی دیتی، اپنے نے بھی گواہی دیتی، اور جڑے بعد دشمن بن گئے انہوں نے بھی اس ٹائم گواہی دیتی۔ اب کیا اسی تہانوں بہت اچھا پایا اپنے اندر، لیکن جدوں آپ علیہ الصلوۃ والسلام نے قولوا لا الہ الا اللہ تفلحوا دی آواز لگائی، توحید دی آواز لگائی، سارے اپنے بھی تے بیگانے بھی آپ دشمن بن گئے۔ انسان پہلے اپنا کردار ٹھیک کرنا چاہیے، معاشرے اندر اپنا کردار بنوانا چاہیے۔ پہلے اللہ دے پاک پیغمبر نے اپنا کردار بنوایا ہے، بعد اندر توحید و رسالت دا اقرار کروایا ہے، بعد اندر جا کے اللہ رب العالمین نے اپنے پیغمبر کو 40 سال کی زندگی اندر نبوت عطا کی تھی، لیکن 40 سال گزارے آپ نے الصلوۃ والسلام نے تے مکے والے کفار بھی گواہی دی کہ اسی تہانوں بہت اچھا پایا ہے۔ اور اللہ رب العالمین نے اپنے پیغمبر کو انہاں خصوصیات دے نال نوازا، اور تورات زبور انجیل دے اندر آپ نے الصلوۃ والسلام دی خصوصیات نے کہ عرب دے علاقے اندر ایک نبی آئے گا، وہ دے طرح خصوصیات ہون گیاں، انہاں غصہ کرے گا، نو دے متھے تیوڑی آئے گی، نو دا کسی بات دی وجہ سے رنگ سرخ نہیں ہوئے گا۔ یعنی آپ نے الصلوۃ والسلام دے اخلاق دی گواہی تورات نے بھی دیتی، زبور نے بھی دیتی، اور انجیل نے بھی دیتی آپ کے اخلاق کی گواہی۔ آئیے اسی بھی آپ اپنے اندر اخلاق پیدا کیجئے، پیار محبت پیدا کیجئے۔ آئیے اللہ رب العالمین کا قرآن سماعت فرمائیے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماندے نے تحقیق تہاڈے درمیان ایک رسول آیا ہے، وہ تہاڈے اوپر بڑا حریص ہے، بڑا مشقت دے اندر پڑتا ہے۔ حریص علیہ ما عنتم، حریص کے سبب دے اللہ دے پاک پیغمبر کہ میری امت جہنم دی اگ تو بچ جائے تے جنت دے اندر چلا جائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے نے او لوگو میں تانوں بازواں تو پکڑ پکڑ کے جہنم دے کنارے کو کھینچ رہا، لیکن تسی پھر بھی جہنم دا راستہ اپنا رہے ہو۔ میاں علیہ الصلوۃ والسلام حریص نے بالمومنین رؤوف الرحیم، مومنات تے بڑے شفقت کرنے والے نے، بڑے مہربان نے، بڑے اخلاق والے نے، بڑے پیار و محبت والے نے۔ آئیے قرآن کا دوسرا مقام ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرماندے نے کہ اسی اپنے پاک پیغمبر نو ساری کائنات واسطے رحمت للعالمین بنا کے بھیجے۔ پرندیاں واسطے رحمت نے، جانوراں واسطے رحمت نے، بچیاں واسطے رحمت نے، بچیاں واسطے رحمت نے، ہر چھوٹے بڑے واسطے اللہ دے پاک پیغمبر شفقت دا پیکر بن کے آئے۔ آئیے قرآن دا تیسرا مقام اللہ رب العالمین نے قسمہ اٹھا کے فرمایا نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإنك لعجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ اے اللہ اے میرا پاک پیغمبر، مینو قسم ہے قلم دی جس قلم دے نال فرشتے اعمال نامے لکھدے نے، ما انت بنعمت ربک بمجنون،
کہ تو اپنے رب دی نعمت نال ہرگز دیوانہ نہیں ہے۔ لوگ تینوں دیوانہ آکھدے نے، لوگ تینوں مجنوں آکھدے نے، لوگ تینوں پاگل آکھدے نے، نعوذ باللہ معاذ اللہ۔ ما انت بنعمتی ربک بمجنون، اے میرا پاک پیغمبر پریشان نہ ہوئی، غم نہ کھائیں، تو اپنے رب دی رحمت نال دیوانہ نہیں ہے۔ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، بے شک تیرا اجر ساڈے کول اس واسطے ہے، بہت بڑا اجر ہے، غیر ممنون، جڑا کدی بھی غیر منقطع ہون والا نہیں، جڑا تیرا اجر ختم ہون والا نہیں۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے میرا پاک پیغمبر اسی تینوں بڑے اخلاق تے فائز کر دیتا ہے، تو تے بڑا اخلاق دا پیکر ہے، تو تے اخلاق والا ہے۔ اللہ دے پاک پیغمبر اس دنیا کائنات تے آئے، رحمت للعالمین بن کے آئے، خلق عظیم دا پیکر بن کے آئے۔ آئیے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی سماعت فرمائیے۔ اللہ دے پاک پیغمبر نے ارشاد فرمایا، انما احبکم الی واقربکم منی مجلسا یوم القیامت احاسنکم اخلاقا۔ ترمذی دی روایت، اللہ دے پاک پیغمبر نے فرمایا، او دنیا والو، بے شک تہاڈے وچوں او بندہ بہترین انسان ہے، او قیامت والے دن اور میرے نزدیک او بندہ سب تو زیادہ قریب ہوئے گا، او سب تو زیادہ قیامت والے دن میرے محبوب انسان ہوئے گا، حاسنکم اخلاقا، جڑا بندہ اپنے اخلاق دے اندر بہترین ہے، جڑا بندہ اخلاق دے اندر اچھا ہے۔ آئیے اللہ دے پاک پیغمبر دا بھی اخلاق دیکھیے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ کسی غزوے تو واپس آ کے جنگل بیابان دے اندر صحابہ کرام پھیل کے سون واسطے دوپہر دا ٹائم ہے۔ آپ نے صلاۃ والسلام نے بھی ایک درخت تلاش کر کے آپ علیہ الصلوۃ والسلام بھی اس درخت دے نیچے لیٹ کے اپنی تلوار درخت دے تنے دے نال لٹکا دیتی۔ درخت دے تنے دے نال اللہ دے پاک پیغمبر نے تلوار لٹکا دیتی اور اللہ دے پاک پیغمبر دے اوپر نیند طاری ہو گئی۔ ایک بندہ آیا قورس نامی، آ کے تلوار اتاری، تلوار اتار کے اللہ دے پاک پیغمبر نوں آندے، اے محمد صلی اللہ علیہ وسلم، آج اس تلوار دے کولوں مینوں تینوں کون بچائے گا؟ اس تلوار دے کولوں تینوں کون بچائے گا؟ آپ نے صلاۃ والسلام آندے نے مینوں میرا اللہ بچائے گا۔ آپ نے صلاۃ والسلام نے اللہ دا لفظ استعمال، اللہ دے پاک پیغمبر نے لفظ اللہ آکھیا، اس گورس نامی بندے ہاتھ وچوں تلوار فوراً گر پئی، کپ کپی تاری ہو گئی۔ آپ نے صلاۃ والسلام نے تلوار پکڑی، آپ آندے نے اج ہن میری تلوار دے کولوں تینوں کون بچائے گا؟ یہ بندہ بڑا پریشان ہے، بندہ پریشان ہو گیا۔ آپ علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام کو جمع فرمایا۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے صحابہ، اس بندے نے مینوں اٹھایا، میرے اوپر تلوار تانی اور مینوں آکھے اس تلوار دے کولوں مینوں تینوں کون بچائے گا؟ صحابہ کرام نے جدوں یہ سنیا، صحابہ کرام مارن واسطے اٹھ پے، اس بندے نوں غصے دے نال گھورن لگ گئے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے صحابہ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، اس بندے نوں کچھ نہیں آکھنا۔ ہن آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق دیکھو، آپ علیہ الصلوۃ والسلام دے اوپر اس بندے نے تلوار بھی تانی، لیکن آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق دیکھو۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جا میں تینوں رہا کر دیتا ہے، میں تینوں معاف کر دیتا ہے۔ جو اتنی آپ علیہ الصلوۃ والسلام دے جملے سنے، ایک گورس نامی بندہ آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق تو اتنا متاثر ہویا، اسی وقت کلمہ پکار اٹھ دے، اشہد ان لا الہ الا اللہ
واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ آپ علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھے ہیں کلمہ پڑھدا ہے مسلمان ہو جاندے اپنے اخلاق دی وجہ تو۔ ہن اگے جڑا سبق مل رہا ہے اے بندہ اپنے قبیلے کی طرف واپس چلا گیا، اپنے قبیلے اندر واپس چلا گیا، جا کے سارا واقعہ سنایا۔ جو واقعہ سنیا قبیلے والے نے 5000 دا قبیلہ واقعہ سن کے مسلمان ہو جاندے۔ اگر آپ علیہ الصلوۃ والسلام سزا دے دیندے نہ بندہ کلمہ پڑھدا نہ قبیلے والے مسلمان ہوندے۔ آپ دے اخلاق دی برکت نال آپ دے اخلاق تو متاثر ہو کے اس بندے نے بھی کلمہ پڑھیا اور آپ دے اخلاق دی وجہ تو قبیلہ سارا مسلمان ہو گیا۔ اے آپ دا اخلاق اور جانوراں تے آپ علیہ الصلوۃ والسلام دی رحمت آپ علیہ الصلوۃ والسلام کلے مسلماناں واسطے انساناں واسطے رحمت للعالمین بن کے نہیں آئے بلکہ جانوراں واسطے بھی پرندیاں واسطے بھی۔ ایک دن ایک سیابی نے کسے پرندے دے گھونسلے دے وچوں انڈے چرا لے۔ ہن او پرندہ اپنے گھونسلے دی اڑ رہا ہے، چکر لگا رہے، تو آپ علیہ الصلوۃ والسلام سمجھ گئے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام اے میرے صحابہ اس گھونسلے وچوں کس بندے نے انڈے اٹھائے نے، او انڈے لیا کے اس گھونسلے واپس رکھ دے۔ دیکھو آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق، آپ دے کولوں پرندے دی تکلیف برداشت نہیں ہوئی۔ ایک اونٹ آ کے شکایت کر رہا ہے آپ علیہ الصلوۃ والسلام دے کول، ایک اونٹ آ کے شکایت کر رہا ہے اللہ دے پاک پیغمبر جی مینوں میرے مالک نے چارہ نہیں ڈالیا، سارا دن کم لیا میرے کولوں، سارا دن مینوں وایا لیکن مینوں چارہ نہیں ڈالیا۔ آپ علیہ الصلوۃ والسلام دے کن دے اندر آ کے شکایت کر رہے ہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام دا معجزہ بھی ہے۔ ہن آپ علیہ الصلوۃ والسلام جانوراں واسطے بھی رحمت بن کے آئے، اپنے مالک نو بنایا، اونٹ دے مالک نو بلا کے آندے نے، اونوں غصے نال تنبیہ کردے نے کہ تو اس اونٹ دے کولوں سارا دن کم بھی لے تے اس اونٹ نو چارہ بھی نہیں ڈالیا۔ اس اونٹ نے آ کے میرے کن شکایت کیتی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام تے اخلاق دا پیکر بن کے آئے، رحمت للعالمین بن کے آئے۔ آئیے اسی بھی اپنے اندر اخلاق پیدا کیجئے، محبت پیدا کیجئے۔ آئے ساڈے اندر اخلاق موجود نہیں، پیار موجود نہیں، اسی چھوٹی چھوٹی بات اوپر گالی گلوچ ہونا شروع کر دینے ہیں، چھوٹی چھوٹی بات تے لڑائی جھگڑے شروع کر دینے ہیں۔ آئیے آپ دا اخلاق دیکھیے اور ساڈا اخلاق دیکھیے۔ آج مسجد دے اندر کوئی معاملہ پیش آ جائے، اسی مسجد دے اندر ہی گالی گلوچ ہونا شروع کر دینے ہیں۔ آئیے آپ علیہ الصلوۃ والسلام بھی موجود نے، صحابہ اکرام بھی موجود نے۔ ایک عربی آیا آ کے مسجد دے اندر پیشاب کرنا شروع کر دیتا، واقعہ مشہور ہے، بار بار سنتے ہو۔ آ کے پیشاب کرنا شروع کر دیتا، صحابہ اکرام دور کے دیکھتے نے، مارن نو دوڑ دے نے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے روک دیتا، میرے صحابہ بیٹھ جاؤ بیٹھ جاؤ، کچھ نہیں آکھنا۔ ایک صحابی نو حکم دیتا، پانی دا ڈول لے آ کے بہا دیو، پیشاب بہ جائے گا، غلاظت مک جائے گی، بو مک جائے گی۔ آپ نے رابی نو اپنے کول بٹھایا، سمجھایا اے اللہ دے بندے، اے اللہ دا گھر ہے، اے پاک گھر ہے، اے مقدس جگہ ہے، اس مقدس جگہ دے آ کے غلط کام نہیں کری دے، پیشاب نہیں کری دا، اپنے اخلاق دا مظاہرہ کیتا، پیار محبت نال اس بندے کو سمجھایا، حالانکہ وہ بندہ مسلمان ہے نہ یہودی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے سمجھایا، پیار محبت دا مظاہرہ کیتا، وہ بندہ آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق تو متاثر ہو کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے۔ اے آپ دے اخلاق دی برکت۔ آج ساڈے کوئی مسجد ہے کوئی معاملہ پیش آ جائے، اسی گالی گلوچ ہونا شروع کر دینے ہاں، پورے متھے تے وٹ پا لینے ہاں، غصے نال دیکھنا شروع کر دینے ہاں، اونوں بولن لگ جانے ہاں کہ تو کی کر رہے کی کر رہے۔ نہ میرے بھائیو دوستو، اخلاق دا مظاہرہ کریا کرو، پیار و محبت دا مظاہرہ کریا کرو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حدیث غور دے نال سننا، واقعات بہت زیادہ نے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق دے برکت دے واقعات بہت زیادہ واقعات
अलैहिस्सलाम देखो एक समामा बिन साल कैदी करके ले सहाबा कराम आप अलैहिस्सलाम ने अखलाक दा मुजाहरा कीता, प्यार मुहब्बत दा मुजाहरा कीता। कैद 3 दिन कैदी भी रहा अलैहिस्सलाम दे कोल, आपने रिहा भी कर दिते। आप दे अखलाक दी बरकत नाल गवर्नर यमन दा गवर्नर मुसलमान हो जाता है। वाकया बहुत ज्यादा ने, मकसद बयान करना है कि असि अपने अंदर अखलाक पैदा कीजिए। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया इन्नल फुहशा वत्तफहुशा लैसा मिनल इस्लाम। आपने फरमाया कि बदखोई यानी बद कलामी करना अपनी जुबान दे नाल ओ बंदा इस्लाम दे दायरे विचों ही कोई नहीं। लैसा मिनल इस्लाम, उस बंदे दा इस्लाम ही कोई नहीं। व इन अहसनन नास इस्लामा अहासिनुकुम अखलाका, बेहतरीन बंदे दा इस्लाम ओ इस्लाम है, ओ बंदे दा इस्लाम मुकम्मल है जड़ा अहासिनुकुम अखलाका, जड़ा अपने अखलाक दे अंदर बेहतरीन है। लैसा मिनल इस्लाम, आपने फरमाया उस बंदा इस्लाम ही नहीं जड़ा बद कलामी करदा है, बद कोई करदा अपनी जुबान तो बदफैश गल्लां करदा है, गाली गलोच करदा है। इन्ना हसन मिनल इस्लाम, बेशक उस बंदे दा बेहतरीन इस्लाम है। अहासिनुकुम अखलाका, जड़ा बंदा अपने अखलाक दे अंदर बहुत अच्छा है। आयो दूसरी हदीस समाअत फरमाइए, अल्लाह दे पाक पैगंबर ने इरशाद फरमाया लैसम बिल मुमिन बिल लानी वलल लानी वलल फाहिश वलल बदी। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया कि जड़ा मोमिन होएगा वो किसी मुसलमान ते लान नहीं करेगा, यानी लानत नहीं करेगा। वलल तानी, ना तान करेगा। वलल फाहिशी, ना अपने मुसलमान भाई नू बद कलामी करेगा, बदखोई करेगा। वलल बज़ीम, ना अपने मुसलमान जड़ा मोमिन होएगा वो मोमिन अपने मुसलमान भाई नू गाली नहीं निकालेगा। जड़ा मोमिन होएगा अल्लाह दे पाक पैगंबर दूसरी हदीस आपने में खसलतान यजतमियान मोमिनिन, 2 खसलतां ऐसियां ने जेड़े मोमिन दे अंदर कदी भी जमा नहीं हो सकदियां। जड़ा मोमिन होएगा उस मोमिन दे अंदर ये 2 खसलतां कदी भी नहीं होंदियां। अगर ये 2 खसलतां ने वो मोमिन ही कोई नहीं। आपने फरमाया फिल मोमिनिल बुखली वसुइल खुलुकी, आपने फरमाया जड़ा मोमिन होएगा वो ना कंजूस होएगा ना बद अखलाक होएगा। जड़ा मोमिन होएगा ना वो कंजूस होएगा, वसुइल खुलकी ना वो बद अखलाक होएगा। असी नमाज़ां भी पढ़ने तहज्जुदां भी पढ़ने लेकिन साडी जुबान तो कोई मुसलमान महफूज ही कोई नहीं। असी नमाज़ां भी पढ़ने गाली गलोच भी करने। आपने फरमाया मन सालिमल मुस्लिमु बिल लिसानी व यदी, ओ बंदा मुसलमान ही नहीं जिहदी जुबान तो और जिहदे हाथों दूसरा मुसलमान ही महफूज नहीं। अपने हाथ दे नाल मुसलमान नू तकलीफ पहुंचांदा है, अपनी जुबान तो अपने मुसलमान भाई नू तकलीफ पहुंचांदा है, गाली निकालदा है, बुरे अल्फाज़ां दे नाल पुकारदा है। ओ कादा मुसलमान है। सासी नमाज़ां ते पढ़ने तहज्जुदां भी पढ़ने सदका खैरात करदे ए अमाल उस वक्त कबूल होंगे जो साडा इखलाक अच्छा होएगा। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया इन्ना खयारुकुम मन अहसिनुकुम अखलाका, बेशक तुहाडे विचों बेहतरीन इंसान वो इंसान है जिहड़ा अखलाक दे अंदर अच्छा है। इन्ना खयारुकुम, बेशक बेहतरीन इंसान है जिहड़ा अपने अखलाक दे अंदर अच्छा है। असी अपने गिरबान दे अंदर झांकीए, असी दिन दिन पता नहीं अपनी जुबान दे नाल कितनी गाली गलोच करने हैं। मोमन कदी गाली नहीं निकालेगा, मोमन कदी अपनी जुबान चो किसी मुसलमान को तकलीफ नहीं पहुंचाएगा। यह अखलाक नहीं, नमाज़ां भी पढ़ी जाओ ते गालियां भी निकाली जाओ,
نمازاں بھی پڑھی جاؤ، اپنے مسلمان بھائی نوں تکلیف بھی پہنچائی جاؤ، اپنی زبان دے نال برے الفاظاں دے نال پکار کے، اخلاق نہیں تے کوئی مسلمانی نہیں۔ آپ نے واضح فرما دیتا لیس المؤمن، وہ بندہ مومن نہیں، او بندہ مومن نہیں، ولتانے وللانے وللفاحش وللبذی، جڑا گالی نکال دے، جڑا فاحش باتاں کر دے۔ اور آپ نے فرمایا کہ جڑا بندہ گالی گلوچ کر دے، کسی دے ماں باپ نو گالی نکال دے، اسی ایویں معمولی گناہ سمجھ لے گالی نکالنا، اسی ایویں معمولی بات سمجھ لے گالی نکالنا، ساڈی زبان دے نال بلکہ ساڈے ساواں دے اندر گالیاں رچ گئیاں نے، اسی گل گل تے گالی نکال دے ہاں، گفتگو کوئی بھی کرنی پھر بھی گالی، کوئی جگہ نہیں دیکھ دے، ماجد نہیں دیکھ دے، کوئی مجلس نہیں دیکھ دے، کوئی بات کرنی پھر گالی، کوئی جملہ آکھنا پھر گالی، ہر جملے دے نال تے ساڈے ساواں اندر گالیاں رچیاں ہوئیاں نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ کسے بندے نو ماں باپ دی گالی نکال دے، او دے ماں باپ نو گالی نہیں جا رہی، او گالی او دے واپس او دے ماں باپ نو لوٹ رہی ہے۔ ان اپنی گربان جان کے ویکھو، اللہ دے پاک پیغمبر دی حدیث دے مطابق اسی اپنے ماں باپ نو خود ہی گالیاں نکال دے، سانو شرم نہیں آندی، سانو حیا نہیں آندی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کتنا بے حیا انسان ہے کہ جس زبان تو کوئی مسلمان محفوظ نہیں، کتنیاں فاحش گالیاں اسی اپنی ماں بہن دیاں گندیاں گالی نکال دینے ہیں۔ کیا ساڈے گھر تے بیٹی موجود نہیں؟ کیا ساڈے گھر بہن موجود نہیں؟ کیا ساڈے گھر ماں باپ موجود نہیں؟ کیا ساڈے گھر والے موجود نہیں کہ اسی دوسرے بہناں دیاں گالیاں نکال دے ہاں، اسی گندیاں فاحش گالیاں نکال دینے ہیں، سانوں شرم نہیں آندی؟ اسی مسلمان دا ہون دا دعویٰ کر کے، اسی مومن ہون دا دعویٰ کر کے، اسی کلمہ پڑھ کے، اسی مسلمانی دا دعویٰ کر کے، اسی اپنے مسلمان بھائی نوں ساڈے گھر بیٹیاں بھی موجود نے، بہناں بھی موجود نے، ماما بھی موجود نے، بیویاں بھی موجود نے، پھر بھی اسی گندیاں نکال دے ہاں۔ کیا سانوں شرم نہیں آتی؟ پھر اسی دوسرے انسان دے منہ چوں اپنی ماما بہن گالیاں نکال دے۔ کتنے اسی آج دیکھ لو معاشرے اندر کتنے بد اخلاق انسان ہو چکے نے، نوجوان ساڑے بچے چھوٹے چھوٹے بچے اپنے ماں باپ تو سے کے گالی نکال دینے، 5 سال دا بچہ ہو جاتا ہے، کوئی اچھے کلمہ نکالن دی بجائے گالیاں دینا شروع کر دیندے۔ آئیے میرے بھائیو دوست، اللہ دے پاک پیغمبر دی زندگی دے نظر دوڑائیے۔ وَمَن لَّمْ يَرْحَمْ صَغِيرَنَا وَلَمْ يُوَقِّرْ كَبِيرَنَا فَلَيْسَ مِنَّا۔ آپ نے فرمایا جڑا چھوٹیاں تے شفقت نہیں کردا، جڑا بڑیاں دی عزت نہیں کردا، فَلَيْسَ مِنَّا، میرے وچوں ہی کوئی نہیں، میری امت دے وچوں ہی کوئی نہیں۔ اے ساڈا کیا حال ہے؟ اے بچے مسجد اندر آ جان، اسی بچیاں نوں پیار دے نال سمجھان دی بجائے بچہ آ جائے شرارت کرن لگ جائے، اسی بیٹا پتر کاکا آکھن دی بجائے انہوں پیار نہ سمجھان دی بجائے کہ بیٹا شرارت نہیں کری دی، اے مسجد ہے، پیار نہ سمجھائیے شاید بچہ سمجھ جائے، اسی مار کے مسجد چوں نکال دینے ہیں۔ وَمَن لَّمْ يَرْحَمْ صَغِيرَنَا، جڑا بچیاں تے شفقت نہیں کردا، وَلَمْ يُوَقِّرْ كَبِيرَنَا، جڑا بڑیاں دی عزت نہیں کردا، میری امت دے وچ ہی نہیں۔ آئیے میرے بھائیو دوستو، اپنے اندر اخلاق پیدا کیجئے۔ آپ نے صلاۃ و سلام اس دنیا تے آئے، اخلاق دا پیپر بن کے آئے، رحمت للعالمین بن کے آئے، خلق عظیم دا پیپر بن کے آئے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ فَبِمَا رَحْمَةً مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَإِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔
ہن اس آیت ہے جڑی آیت بیان کیتی آخرتے اس آیت دا ترجمہ سننا اللہ رب العالمین اپنے پیغمبر مخاطب ہو کے آکھے اے میرا پاک پیغمبر اگر تو سخت دا مالک ہوندا اگر تو سخت دا مالک ہوندا لوگ تیرے قریب ہی نہ آندے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب اے میرا پاک پیغمبر اگر تو سخت دا مالک ہوندا ہے لوگ تیرے قریب نہ آندے اسی تینوں اخلاق دا پیکر بنا کے بھیجے اسی تینوں پیار محبت والا بھیجے اے لوگ تیرے اخلاق تو متاثر ہو کے تیرے قریب آئی جا رہے آج ساڑھے قریب لوگ بہنا کیوں نہیں گوارا کر دے ساڑھے اندر اخلاق ہی موجود نہیں ساڑھی زبان ہی ٹھیک نہیں اخلاق ہی نہیں پیار محبت نال بولنا اخلاق یاد اندر یہ بھی ہے کہ انسان اچھے طریقے نال بولے سچ بولے امانتدار ہوئے وعدہ کرنے والا ہوئے آئی اللہ دے پاک پیغمبر نے فرمایا منافق دیاں 4 نشانیاں نے منافق دیاں 4 نشانیاں آپ نے فرمائی دا حدث قذابا جدو منافق بولے گا تے جھوٹ بولے گا جڑا منافق ہوئے گا جھوٹ بولے گا آج اسی آخنے جھوٹ نہ بولیے ساڑا کاروبار نہیں چلتا اسی آخنے جھوٹ نہ بولیے ساڑے معاملات سدھے نہیں ہوندے اسی جھوٹ نہ بولیے تے ساڑے کام نہیں بنتے ساڑے تیز نے لیکن آپ نے فرمائی دا حدث قذابا جڑا منافق ہوندے ہے وہ جھوٹ بولدا ہے جدوں بولے گا جھوٹ بولے گا اذا وعدہ اخلفا وعدہ کرے گا وعدے دی پاسداری نہیں کرے گا امانت رکھواؤ گے امانت اندر خیانت کرے گا جدوں بات کرے گا تے گالی گلوچ کرے گا آپ نے منافق دیاں 4 نشانیاں بیان کر دیتیاں نے کہ منافق ہوئے گا جھوٹ بولے گا وعدے دی پاسداری نہیں کرے گا امانت دے اندر خیانت کرے گا اور اپنی زبان چوں گالیاں بکے گا اپنے گریبان دل جان کے دیکھو کیا نشانیاں کیا عمل ساڈے اندر موجود ہے کہ نہیں کیا اسی جھوٹ بول دے کہ نہیں کیا اسی وعدہ خلافی کر دے کہ نہیں کیا اسی امانت اندر خیانت کر دے کہ نہیں کیا اسی گالیاں بکنے ہاں کہ نہیں اے ساڈے اندر اعمال موجود نے پھر بھی اسی غور و فکر نہیں کر دے اسی نماز تے بڑے ادب دنال پڑھ دیں کہ نماز پڑھ لیے ساڈا کام بن جائے گا نا میرے بھائیو دوستو اکیلے نماز پڑھن دے نال اعمال ٹھیک نہیں ہونے کیوں تک کردار ٹھیک نہیں ہوئے گا پہلے اپنا کردار ٹھیک کرو بعد اندر نماز پڑھو اگر کردار ٹھیک نہیں تے نمازاں دا کوئی فائدہ نہیں نمازاں دا کوئی فائدہ نہیں صفا پہاڑی تے آپ نے پہلے اپنا کردار پیش کیتے ہو لوگوں تسی مینوں اپنے اندر کیسا دا پایا ہے لوکاں نے گواہی دیتی ہے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تھانوں اپنے اندر بڑا ہی اچھا پایا ہے صادق امین پایا ہے آپ نے اپنا کردار پہلے رکھیا بعد دے اندر اللہ دی توحید دی طرف بلایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم بعد دے اندر توحید دی دعوت دیتی پہلے اپنا کردار ٹھیک کر لئیے بعد دے اندر اپنی نماز کو ٹھیک کریے آئیے پہلے اپنا کردار ٹھیک کریے اخلاق اپنے اندر پیدا کیجئے اگر اخلاق نہیں پھر اسی کسے جو کہ اسی مسلمان نہیں رہتے اگر ساڑھے نے اخلاق موجود نہیں پھر اللہ دے ہاں ساڑھے اعمال دی کوئی قدر نہیں میں کئی دفعہ کی حدیث بیان کیتی ہے کہ آج اسی اپنے مسلمان بھائی دے نال چھوٹی چھوٹی بات تے لڑائی جھگڑے شروع کر دینے ہیں چھوٹی چھوٹی بات تے لڑائی جھگڑے معاملات تو دوری پہ جاندی ساڑھے اندر یعنی لڑائی جھگڑے ساڑھے درمیان دوریاں پہ جاندی ہیں چھوٹے چھوٹے معاملات دی وجہ سے لیکن اللہ دے پاک پیغمبر نے ارشاد فرمایا تورد الاعمال فی کل اثنین و خمیس یعنی بخاری اور مسلم کی متفق علیہ روایت ہے تورد الاعمال فی کل اثنین و خمیس کہ ہر سوموار تے ہر جمعرات اللہ دے ہاں نیک اعمال پیش کیتے جاندے ہیں
لیکن اللہ رب العالمین دو بندے دے اعمال قبول نہیں کرتے، دو بندے دے اعمال قبول نہیں کرتے۔ غور کرنا یہ کیا ہے عمل ساڈے اندر موجود ہے کہ نہیں؟ اسی نمازاں سے پڑھ کے چلے گئے، 5 وقت نماز پڑھ لی، تہجد بھی پڑھ لی، لیکن اب دو عمل ساڈے اندر موجود نے، ان دونوں چ ایک بھی موجود ہے، پھر ساڈیاں نمازاں کادیاں قبول ہونیاں اللہ دے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا تعرض الاعمال فی کل اثنین و خمیس، ہر سوموار تے ہر جمعرات نو اللہ دے ہاں نیک اعمال پیش کیتے جاندے ہیں۔ دو بندیاں دے سوا اللہ رب العالمین سارے دے اعمال قبول کر لیندے نے، اور دو بندے دے اعمال واپس لوٹا دیندے نے کہ جو فرشتہ میں انہاں دونوں بندے دے اعمال قبول نہیں کرنے، میں انہاں دیاں نمازاں انہاں صدقہ خیرات قبول نہیں کرنے۔ یہ دو لوگ کون نے؟ کیڑے بد نصیب لوگ نے؟ آپ نے فرمایا الاشراق باللہ، پہلا بندہ اللہ کے نال شرک کرنے والا، اور دوسرا بندہ آپ نے فرمایا جڑا 3 دن تو زیادہ ناراضگی رکھتا ہے، 3 دن تو زیادہ ناراضگی رکھتا ہے۔ ہن اپنے گریبان جنگ کیے، کیا سگا بھائی اپنے سگے بھائی نال بولتا ہے؟ سالہ سال گزر جاندے نے، دوریاں پہ جاندیاں نے، نمازاں بڑیاں پڑھتے ہیں، لیکن گھر دے معاملات پھر سارے ٹھیک نہیں۔ نہ میرے بھائیو دوستو، نمازاں پڑھن دا کوئی فائدہ نہیں اگر سارے اخلاقیات ہی ٹھیک نہیں۔ یہ سارے اخلاقیات نے کہ اپنے مسلمان بنیے، نماز پڑھیے، اپنا اخلاق ٹھیک کریے، اور آپ نے فرمایا کہ بہترین انسان وہ انسان ہے جڑا کم بولتا ہے، اور بہترین انسان وہ انسان ہے کہ جڑا اپنا وقت زیادہ گھر کے اندر گزارتا ہے۔ کیا مطلب؟ اللہ دے پاک پیغمبر اپنا اکثر اوقات گھر کے اندر گزارا کرتے، مطلب کہ آپ علیہ السلام نے فرمایا کہ گھر کے انسان رہے گا اپنے بیوی بچوں رہے گا، کوئی معاملات پیش ہی نہیں آتے، جتنا باہر رہے گا، جتنی محفلوں اندر جائے گا، اتنے ہی زیادہ معاملات بڑھیں گے۔ آپ نے فرمایا کہ بہترین انسان اور انسان ہے کہ جڑا ہمیشہ بولتا ہے اور اپنا وقت اپنے گھر سے زیادہ گزارتا ہے۔ جتنا انسان محفل اندر جائے گا اتنے ہی انسان دے کو گناہ زیادہ ہوں گے۔ گھر دے اندر رہے گا، بھی بچیاں دے کو رہے گا، نہ گناہ ہوئے گا، نہ کمی بیشی ہوئے گی، ٹھیک رہے گا، نماز پڑھے گا، اپنے گھر اندر جائے گا، گھر دے نماز پڑھنے آئے گا، اپنے کاروبار جائے گا۔ آئیے میرے بھائیو دوستو، اپنے اخلاقیات ٹھیک کیجئے۔ اگر اخلاقیات ٹھیک نہیں، اور آخری حدیث ہے بھی بخاری مسلم دی، آپ نے فرمایا کہ قیامت والے دن 5 بندے، ایک ایسا بندہ آئے گا کہ وہ کو نمازاں بڑیاں ہون گیاں، روزے بڑے ہون گے، صدقہ خیرات بڑا ہوئے گا، یعنی عملہ دا پہاڑ ہوئے گا، وہ دے کول عملہ دا پہاڑ ہوئے گا، حج بڑے کیتے ہوں گے، صدقہ خیرات بڑا کیتا ہوئے گا، روزے بڑے رکھے ہوں گے، نمازاں بھی پڑھیاں ہون گیاں تے نفلی نمازاں بھی پڑھیاں ہون گیاں۔ حدیث دے الفاظ میں کہ نمازاں بھی پڑھیاں ہون گیاں تے نفلی بھی پڑھیاں ہون گیاں، زکات بھی دیتی ہوئے گی تے نفلی صدقہ خیرات بھی کیتا ہوئے گا، حج بھی کیتا ہوئے گا تے عمرہ بھی کیتا ہوئے گا، لیکن 5 اعمال ایسے ہون گے دے اندر کہ انہاں 5 عملاں دی وجہ تو اے بندہ جہنم دے دھکیل دیتا جائے گا۔ نمازاں بڑیاں، روزے بڑے، صدقہ خیرات بڑے، حج بڑے، لیکن 5 عمل ایسے آ گئے، حالانکہ 5 عمل معمولی عمل ہیں، ساڈے ہاں معمولی نے، اسی انہاں نوں سمجھ دی کوشش نہیں۔ آپ نے فرمایا وقد قذف ھذا، کہ اس بندے نے جھوٹی تہمت لگائی ہوئے گی، ایویں کسی مسلمان تے جھوٹی بات تھوم دینی کہ مینوں اس بندے نے کام کیا سی، ایویں تہمت لگا دینی، قذف ھذا جھوٹ بولیا ہوئے گا، ودم ھذا کسی دا خون بہایا ہوئے گا، واکل مال ھذا اس بندے نے کسی بندے دا مال کھادا ہوئے گا، اور آپ نے فرمایا کہ انہیں کسی بندے نو ناحق ایویں گالی دیتی ہوئے گی، اپنی زبان دے نال کسی مسلمان نو ایویں تکلیف دیتی ہوئے گی۔ اے 5 بندے جنہاں نو تکلیف دیتی ہوئے گی، جنہاں خون بہایا ہوئے گا، جنہاں نو گالی دیتی ہوئے گی، اے 5 بندے اللہ دے دربار اندر آ جان گے۔ اے حاجی بھی کھڑا ہوئے گا، اے نمازی بھی کھڑا ہوئے گا، اے تہجد گزار بھی کھڑا ہوئے گا۔ اللہ رب العالمین آکھیں گے اے میرے فرشتیو، اس بندے دے اعمال انہاں گناہگاراں نوں دے دیو اور اس حاجی نوں جہنم دی وادی وچ دھکیل دیو۔ نمازاں ضائع، روزے ضائع، صدقہ خیرات ضائع ہو گئے،
صرف گالی دین دی وجہ تو، اپنی زبان جو کسی مسلمان کو تکلیف دین دی وجہ تو۔ آئیے پتہ نہیں کس وقت موت دا پیغام آ جائے، پیار دے نال محبت دی زندگی بسر کیجیے۔ لوگ بھی اچھے طریقے نال سانو مرن تو بعد پکار۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا انسان دنیا تو چلا جائے گا، مر جائے گا، کچھ لوگ ایسے ہوں گے آکھن کے بندہ بڑا ہی اچھا سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آکھن کول نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی اس میت دے بارے لوگ آندے نے کہ بندہ بڑا ہی اچھا سی، بڑا ہی چنگا بندہ سی، بڑی اچھی زندگی گزار کے گیا ہے، لوگ بڑے اچھے نام دے نال اس بندے نوں پکار رہے نے۔ آپ نے فرمایا کہ اے میرے صحابہ، اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، لوگوں نے اس بندے نوں اچھے نام دے نال یاد کیتا، اللہ نے اس بندے نوں جنت دا داخلہ عطا کر دتا۔ کیوں؟ او دا کردار اچھا سی، بڑی اچھی زندگی گزار کے گیا سی، لیکن دوسرا جنازہ بھی گزر گیا۔ حضرت عمر فاروق آکھن لگے اللہ دے پاک پیغمبر جی جڑا آج جنازہ گزرے اس جنازے دے بارے، اس بندے دے بارے لوگ بڑیاں بریاں گلاں کہندے نے کہ بندہ بڑا ہی برا بندہ سی، بڑی بری زندگی گزار کے گیا، لوگوں نوں تنگ کر کے گیا، یعنی لوگ اس بندے دے کولوں تنگ سی۔ آپ نے فرمایا لوگاں دے کول دا کردار اچھا نہیں، لوگوں نے برے نام دے نال یاد کیتا، اللہ نے اس بندے نوں جہنم دا داخلہ عطا کر دتا۔ یعنی اسی اپنا کردار اپنے مرن تو بعد پیش کر کے جائیے، لوگ سانو اچھے نام دے نال یاد کرن، اسی پیار و محبت والی زندگی بسر کر کے جائیے، نہ کہ لوگوں نال لڑائی جھگڑا کر کے، نہ حق مال کھا کے، جھوٹ بول کے، لوگوں نال قرضے دبا کے، اے دنیا چلے لوگ کسے نوں باہر گالاں نکال دے رہے، تے اسی اپنے آپ کو جہنم دا بالن بنا لئیے۔ نہ میرے بھائیو دوستو، پیار دے نال محبت دے نال زندگی بسر کیجیے۔ ان خیارکم احسنکم اخلاقا، بہترین انسان ہے جو اپنے اخلاق کے اندر اچھا ہے، اپنے پیار و محبت نال زندگی بسر کردا ہے، اور آپ نے صلاۃ و سلام میں پیار و محبت والی زندگی بسر کی تھی۔ صحابہ کرام دے معاملات دیکھ لیجئے، پیار و محبت نال زندگی بسر کی تھی۔ اسی بھی پیار و محبت زندگی بسر کریے، پتہ نہیں کس وقت موت دا پیغام آ جائے، اجل دا پیغام آئے، کسی نے بتا کہ موت نے دس کے نہیں آنا کہ میں اس وقت تیرے تے آواں گی، میں اس وقت موت دا پیغام لے کے آواں۔ نہ میرے بھائیو دوستو، اسی اس حال دے اندر ہوئیے، اور آپ نے فرمایا یحل للمسلم ان یہجر اخاہ فوق ثلاث فمن ہجر فوق ثلاث فمات دخل النار۔ یعنی پچھلی حدیث بیان کی تھی تعرض الاعمال، یہ دو اکٹھی حدیثاں نے بخاری مسلم دے اندر۔ آپ نے فرمایا لا یحل للمسلم ان یہجر اخاہ فوق ثلاث فمن ہجر فوق ثلاث فمات دخل النار۔ آپ نے کسی مسلمان واسطے حلال نہیں، جائز نہیں کہ کسی مسلمان تو 3 دن تو زیادہ ناراض رہے۔ فمن ہاجر فوق ثلاث، اگر اسے 3 دن کی حالت اندر ناراض کے اندر رہا، یعنی اس سے ناراض کے اندر فماتا فوت ہو گیا، داخل النار، بندہ جہنم میں داخل کر دیتا ہے۔ کادیاں ناراضگیاں، دعا ہے کہ اللہ رب العالمین سانو اخلاق دے نال، پیار و محبت دے نال زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔